بار بار دروازے تے دستک ہوندی ہے، دروازہ کھٹکدا ہے۔ ہائے حضرت فاطمہ دیاں نے پتہ نہیں کون ہے جڑا بار بار دروازہ کھٹکھٹاندا ہے۔ انہاں نوں پتہ بھی ہے میرے ابو جی آرام کردے نے، طبیعت خراب ہے۔ اے بار پتہ نہیں کو اجمی کو عرابی آیا ہے۔ ادھر میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ فاطمہ آسمان تو جبریل امین آیا ہے۔ فرماندے نے سونیا اپنی بیٹی نو دسو آج بار کوئی عرابی نہیں آیا، آج بار کو اجمی نہیں آیا، آج بار ملک الموت کھڑا ہے، ملک الموت کھڑا ہے۔ ہائے ہائے موت دا فرشتہ کھڑا ہے۔ سونیا دسو نا اے ملک الموت کدی کسے دیاں اجازت نہیں لیا کردا، اے کدی کسے کو پوچھ کے نہیں آیا کردا، پر اللہ پاک نے فرمایا سی ملک الموت گل سن لے، جدوں میرے پیغمبر دے لاگے جاویں نا، میرے محبوب دے بیڑے جان تو پہلا میرے محبوب کو اجازت لویں، اجازت ملن تے اندر جاویں نا، اجازت ملن تے اونجی بار آ جاویں، اونجی واپس آ جاویں۔ ہائے ہائے آقا فرماندے نے فاطمہ پتر آج بار کو عرابی نہیں آیا، آج بار کو اجمی نہیں آیا، آج تے بار او آیا ہے جیڑا بچیاں نو یتیم کر جاندا ہے، آج او آیا ہے جیڑا بڑھے ماں باپ کو جوان پتر لے جاندا ہے، کھو کے لے جاندا ہے، آج بار او آیا ہے جیڑا معصوم بچیاں کو ماما دا سایہ کھو کے تے لے جاندا ہے، آج او آیا ہے جیڑا معصوم کلیاں رانیاں تتیاں کو باپ دا سایہ اٹھا کے لے جاندا ہے، آج تے بار ملک الموت آیا ہے، ادھر اجازتاں دے دتیاں 12 ربیع الاول دا دن تے میرے آقا نالے فرماندے نے بے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے اپنا سر مبارک اس طرح میری گود چ رکھیا ہویا، گودے امی عائشہ، گودے امی عائشہ جس سر مبارک میرے محبوب دا آخری وقت دے تے اماں جی عائشہ فرماندیاں نے اس طرح میرے ویر عبد الرحمن بن نبی بکر اس طرح اندر آئے نا، جدو اندر آئے تے مسواک کر دے سن پہ، آقا نے انج ویکھیا وقت زیادہ ہو جائے در گزر کرے آج یار میں گل مکمل کرنی جانا وا، ادھر جناب والا نبی پاک دیاں نظراں پیاں اے مسواک کر دے پیا، میرے آقا نو مسواک نال پیار بڑا سنجے تے میرے آقا ویکھی جاندے نے پے تکی جاندے نے پے، اماں جی عائشہ میرے پیغمبر دی وفاواں والی بیوی سمجھ گئی کہ آقا مسواک کرنا چاہ رہے نے، اپنے ویر نو بلایا مسواک لئیے، مسواک لے کے تے آقا نو دتی تے میرے آقا کو کیتی نہ گئی، فرمایا عائشہ اینو نرم کر کے دینا، اینو نرم کر کے دے، اور لوگو اینی بیماری میرے پیغمبر دے کہ مسواک نہیں چبائی جا رہے، حضرت امی عائشہ نے مسواک اپنے دندہ چے رکھ کے چبا کے تے نرم کر کے اپنے آقا اپنے سر دے تاج نو بیج کیتی ہے، اے لعاب بھی جمع ہو گیا، اعزاز عائشہ ہائے ہائے نبی پاک نے مسواک کیتی ہے، حضرت اماں جی عائشہ فرماندیاں نے چاشت دا ٹائم تے آقا نے اس طرح اپنا ہاتھ مبارک شہادت والا اس طرح آسمانہ دی طرف کیتا ہویا ہے، نال میرے آقا فرماندے نے پہ اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اماں جی عائشہ فرماندیاں نے اے پڑھدیاں آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ نیچے ہونا شروع ہو گیا تے فاطمہ حضرت فاطمہ لاگے بیندیاں نے پیاں، ادھر حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج میرا سہاگ اس جگ تو رخصت ہو گیا،
آج میرا سہاگ اس کائنات تو رخصت ہو گیا ہے آج عائشہ دے سر تے تاج محمد کریم اس جگ تو چلے گئے چاشد دا ٹائم 11 ہجری 12 ربیع الاول سوار دا دن لوگو حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج بلال دے آقا اس جگ تو رخصت ہو گئے نبی پاک اس جگ تو چلے گئے حضرت سیدہ فاطمہ اللہ کے بے کے تیازو باندیاں نے پیاں روندیاں نے پیاں اور لوگو لاہور والے مدینے چ کوہرام مچ گیا انج خبراں پھیلیاں کہ آقا اس جگ تو ٹر گئے نبی دے پروانے کو منن نو تیار نہیں وہ اپنے حواس کھو بیٹھا ہے کوئی جناب کسے کونے چ لگ کے تے آنسو بہاندے پیا کوئی کسے کونے چ لگ کے تے روندے پیا ہائے ہائے ادھر حضرت ابو بکر صدیق وڈیرا بابا ہنج جناب کسے سفر تے گئے سن اس طرح واپس آ رہے اونٹنی تے سوار نے راج ایک چرواہے نو ویکھیا او ڈگدا ٹیندا روندا دوندا آ رہا ہے فرماندے نے تینوں کی بنیا ہے میں کیا ابو بکر تینوں کی پتہ اج آقا اس جگ تو ٹر گئے اے چرواہاں دے ابو بکر جی آج آمینہ دلال تواڈے تے میرے آقا اس جگ تو رخصت ہو گئے نے حضرت ابو بکر صدیق آئی نکلیاں ستا اما جی ایسا دے حجرے وال اپنی بیٹی دے حجرے وال چلے گئے جا کے میرے محبوب دے چہرے تے یمنی چادر سرخ رنگ دی چادر لوگو اس چادر تے نہ کو کلمہ لکھیا ہے تے نہ کو اور شے لکھی ہے نہ آیت الکرسی لکھی ہے یمنی رنگ دی چادر ہے حضرت ابو بکر نے اسرا اس چادر نو پیچھے کیتا نبی پاک دے چہرے انور تے نظراں پیاں ہون گیاں اور میرے ابو بکر دی کی کیفیت ہوے گی حضرت ابو بکر صدیق فرماندے نے اے میرے آقا تسی اس جگ تو ٹر گئے ہو تساں رب دی ملاقات نو پسند کیتا ہے ہن تانوں دو موتاں تواڈے تے اکٹھیاں نہیں ہو سکدیاں حضرت ابو بکر صدیق تو نکلے نا باہر نکلے تے عمر چلا ہوئے عمر نے تلوار نیام چو کٹ لئی اعلان کر دیندے نو مدینے والیو جن نے ایک گل کہی نا کہ آقا اس دنیا تو ٹر گئے نے تے عمر دی گردن اڑا دے گا وہ دی گردن لا دے گا ہائے ہائے حضرت عمر اے بار بار کئی جا رہے میں عمر نال روئی جا رہے ہیں تے ادھر ابو بکر آ گئے مسجد نبوی دے اندر کفیت ویکھ صحابہ بچیاں دی طرح رو رہے بچیاں دی طرح تے کوئی آندا پہ ابو بکر آج اسی یتیم ہو گئے آقا ٹر گئے آج اسی یتیم ہو گئے ادھر جناب ابو بکر منبر تے بہ گئے تمام صحابہ نو جمع کیتا بیٹھا لیا تے عمر بیندا نہیں پیا ابو بکر فرماتے نہیں یار عمر بہ جا عمر بہ جا عمر بیٹھ جا حضرت عمر فرماتے نے آقا دنیا تو نہیں گئے ابو بکر آتے نے یار عمر حوصلہ تے کرنا اور دل کانو چھوٹا کرنے بیٹھ جانا حضرت ابو بکر صدیق نے اس موقع تے جناب والا اے خطبہ ارشاد فرمایا ہے فرماتے نے من کان محمد من کان منکم یعبد محمد فإن محمد قد مات فرماتے نے اور دنیا والے کائنات دے لوگو حضرت ابو بکر نے اس موقع تے امت نو سنبھالے ہے امت نو دلاسا دیتا ہے نال قرآن دی آیت پڑھ دینے فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی
اللہ الشاکرین. نالے قرآن دیا ایتاں ابو بکر پڑھی جاندے تے نالے صحابہ نو سمجھائی جاندے, نال میرے ابو بکر حوصلے دئی جاندے نے بے. ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ 12 ربیع الاول دا دن فاطمہ فرماندیاں نے ہائے میں حضرت فاطمہ دے غماں دے پہاڑ ٹوٹ گئے. فرماندے نے اگر غم اتنے پہنچے میں اتنا صدمہ پہنچیا ہے کہ اگر صدمہ اگر غم دناں تے پا جاندا تے دن سیاہ ہو جاندے. اتنا صدمہ تمام مدینے چ طریقیاں سارے صحابہ بکھرے بکھرے میں اور مدینے چ کوہرام مچیا ہے. لوگو 12 ربیع الاول دا دن جے ادھر جناب والا آج جشن منانا ہے کیویں منا لینا ہے. اور 12 ربیع الاول فاطمہ رو رہی ہیں, ابو بکر رو رہے, حضرت امی عائشہ رو رہی ہیں, میرا بلال رو رہا. اور عمر اپنے آواز کھو بیٹھا میں تینوں پوچھنا چاہنا یار محبت تے کرنا ہے اور نبی دیتی یار جدے نہ محبت ہوئے اور اہل بیت نہ محبت تے دعوے تے کرنا ہے. اور جیسے کرنا محبت ہوئے بندہ وہ تے دکھ سکھ چے شریک ہوندا ہے. تے دشمن تے کر چے جناب غمی ہوئے تے لوگ آندے نے یار اپنی خوشی چھڑ دیو غم چے شریک ہو. اے تے پھر میرے نبی دا کرانا ہے, اے تے اہل بیت دا کرانا ہے, اے تے سیدہ فاطمہ دا کرانا ہے. یار اس دن حسن و حسین دے نانا دنیا تو چلے گئے تے تو جشن منانا ہے اور چنڈیاں لانا ہے, نچدا تے ٹپنا تے بازاراں چ بھجنا ہے, نمازاں بھی بھول جانا ہے. یار تیرا کیویں دل کردا ہے اس دن جشن منانا. منیا اختلاف ہے پر سونیا جتے صبح بھی ہوئے نبی پاک دی وفات دی گل آ جائے تے بندہ دا سب کچھ بعد وچ آقا اس جگ تو گئے نے اس دن. یار اس دن کیویں جشن منان تے دل کردا ہے, او کیویں کیک کٹن تے دل کردا ہے, او کیویں تیرا اس دن جناب ڈھول بجان تے دل کردا ہے, او کیویں گھوڑیاں تو کڈنا اے سونیا. اس دن بلال مدینہ چھڈدا ہے پیا, بلال مدینے جو جا رہا ہے تے کسے نے آکھیا ابو بکر آج بلال بھی چھڈ کے جاندا ہی پیا. ابو بکر دوڑے گئے اور بلال رک جاؤ ٹھہر جاؤ کدھر جا رہے ہیں. حضرت بلال آندے نے ابو بکر جی میں تے رہنا نہیں ہن. فرمایا گل کی ہے؟ بلال آندے نے کدے واسطے رواں اگے اذاناں پڑھدا سا آقا دا مکھڑا تکدا سا تے دل نو چین آ جاندا سی. میں تے آقا واسطے تے رہ رہا سا, ہن مینوں آقا دا منبر خالی نظر آندا ہے, ہن مینوں آقا دا مصلا خالی نظر آندا تے میرے کول اپنے آپ نوں سنبھلیا نہیں جاندا, میں کیویں رواں. حضرت ابو بکر فرماندے نے یار بلال نہ چھڈ کے جا غم اگے بڑا ہے, اگے آقا دیا جدائیاں نے ہن تو وی چھڈ کے تے جا رہا ہے. حضرت بلال آندے نے ابو بکر جی تساں مینوں رہا کروایا سی, اے دسو آزاد کیتا ساڈیاں غلام بنا لیا سا جی. فرماندے نے جے تے غلام بنایا سا جے تے غلاماں دیاں اپنیاں مرضیاں نہیں ہویا کردیاں پھر میں ایتھے ہی رہ لینا, جے آزاد کیتا سا جے پھر میرے کول ایتھے نہیں جے آ جاندا. حضرت بلال نے او لوکو مدینہ چھڑ دیتا. یار بلال نالوں بڑا تو محب ہو گیا, اور بلال نالوں بڑا دیوانہ ہو گیا جس بلال نے اس گل تو مدینہ چھڑ دیتا ہے کہ 12 ربیع الاول نو آقا دنیا پر ٹر گئے. یار نہ اے ظلم نہ کمایا کر, جشن نہ منایا کر, حضرت فاطمہ دے زخمات تے نمک نہ چھڑکیا کر. اس دن تے آقا ٹر گئے. قرآن آندا ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افا امات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله
الشاکرین۔ 12 ربیع الاول 11 ہجری زیادہ علماء دا اتفاق آقا اس کائنات نو چھڑ گئے، اللہ دی ملاقات اور جنت نو پسند فرما لیا، صحابہ امت محمدیہ یتیم ہو گئی۔ اللہ کو دعائے اللہ پاک سنو نبی پاک نہ محبت صحابہ دی طرح کرن دی توفیق دے، صحابہ دی طرح خوشی، نبی پاک دی طرح خوشی تے غمی دا اہتمام کرن دی اللہ توفیق دے۔